یا سیدہ یا الہی عظمت و آل محمد صدقہ وارث زمانہ دا جلد ظہور فرما، یوسف سید آدی نالین جمن دے قابل بنا، جدر ماتمی پریشانن پریشانیاں تکلیفاں دور فرما، مقروضن قرض ادا فرما، علی اکبر دی جوانی دا صدقہ جملہ مومنین دے جوانہ دی زندگی دراز فرما، وسدرہ منو گھر وسدرہ منو ویڑے، جتھا جتھا بادشاہ حسین دا ذکر ہوندے، مالک اللہ اس گھر دیا پریشانیاں تکلیفاں دور فرما، ستمیں بادشاہ دی اوکھی قید دا واسطے جتنے ماتمی بے جرم قیدن رہا فرما، جتنے بیمارن اس بیمار دا واسطے جتنے بیماری دا نہ ہے غیرت، جڑا 40 سال رت رو کے آدھا بابا میں تے کونج نہ رونا جی میں تے رومن دا حق کھا، جتنی جھولیاں سکدیاں اس بی بی دی غربت دا واسطے جہاں ہکے ڈہیچ جھولی اللہ ترائے دفعہ کچھ ڈٹھے، جھولیاں آباد فرما، جنہوں گلتے نہیں زندگی اندراز فرما، تو اے مالک چاچی منظور حسین کو نال پتروں بھراواں دے سلامت فرما، انہاں دے گھراں پریشانیاں تکلیفاں دور فرما، پہلی اور آخری دعا لکھاں دے ہکا دعا مالک سارے وارث سے حقیقی دا جلد ظہور فرما، صلی اللہ محمد و آل محمد صلوات سارے صاحبان باواز بلند ذکر پاک دی قبولیت واسطے باواز بلند صلوات پڑھو اللہم صلی اللہ پرویں بادشاہ دی صحت و سلامتی واسطے صلوات سارے صاحبان پڑھو اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات الحمدللہ الذی عجزت فی بیانہ الواصفین صلوات الصلاۃ والسلام علی النبی امی الہادی المہدی کوکب دری احمد المکی و محمد المدنی صلو علیہ وسلم تسلیما صلوات صلوات سارے صاحبان باواز بلند پڑھ صاحب الوقار یا سکینہ آد مک گئی بین دی غربت دی تے ڈٹھا تھیندا قتل بھرائے 8 پار دے بعد آئی ملن بھرا کوئنج رجھ گئی آن دی لتھی غازی وانگو محمل تو مقتل دے وچھی آن دی مائے ہاتھ چم کے ویر نمازی دے بیٹی پوچھ دیئے شام دے دیاں دے پردے ہونے تیری رونی اکھا دے کی کمین بھی اکھ رہنا تھک پئی آن ڈٹھیاں سفران دی تے نفیس مزاج شہزادی تھائیں داخل اپنی آئیو مقتل وچ وہ سن کے آن عشاء جڑا کل پوشاک گلابی تھی گئی نپیس سانگ بھرا دی
رو کیا دے ہون اکھیاں بند نہ کر خطابت سن بازار چیان دی ماں مستور ونجے بازار دے وچ شالا ہووے سن حال پھرائے بدماشاں دا نا رش ہووے منگو کل حبدار مٹی دے بے کروں دے کیوں دے سجاؤ دے نال آنی ڈوبنا نس لبدا ٹران دھرائے ہر موڑ تے آکھے وہ میں کھوں رہا رے وہ میرے نال اکبر دی ماں جوانان دی زندگیوں میں پنجان جڑے جے لٹو یا پور پہنچائی بازار آرامی تو پوچھنے قیدی کیویں گنوں ظالم دا بچہ دائے اگوں سار ہوئے میرے باغیاں دے پچھوں قیدی بہا ترتیبے مارو پتھر سادات کو آئیو کار گئی ہے تے عباس دی موت غریب حرامی اعلان کر کے آدھے جرنائل عباس دا سار ہوئے آلیا دے آئے ن قریب آنکھ ویکھ کے غازی میری اپنی قسمت تیرا اپنا بھائیں نصیب پتران دے زندگی ہونے شالا غم دا سوا کوئی غم نہ دیکھو ڈیلان دا پہ تھک ونجنا بشری تقاضا ہے خوش نصیب ہے انہاں غریبان دی پوڑی تے آئے بیٹھے ہیں جنیاں سکیاں بھیڑاں غریب دلاش نالوں انج لنگ گئیں چاچا جی میں لگ دائی کچھ نہ شکر ادا کیتا کر جو تے کو تو روکانا لے کوئی نہیں تران دی زندگی ہونے قسمتوں بھین دی یعنی وہی جڑی شام تائیں پوچھ دی گئی ہے مہاری اتھر ہوگی نا جتھر روندیاں کمینے میں کو پتھر مرندن پتران دی زندگی ہونے تو آج منگو مالک مقامات مقدسات دی محافظت فرماوے ملک ایران دی مالک محافظت فرماوے امریکہ اسرائیلوں دی حامیاں کچھ اور دا خالق تباہ و برباد کرے ملک ایران دے وچ بجن ایک بادشاہی نام اس عباس صفوی صفت حسال محمد دے منن لہا وزیر مشیر ڈھیر ہے ایک وزیر اس ملنگ طبیعت ایک بار وزیر دے پاس دیکھ دے کوئی چنگا کام ڈس دولت بہت زیادہ ہے وزیرین دے پاس دیکھ دے جناب معصوم ہے قوم سائن دا روزہ بنوا پاک سائن دا روزہ بنوائے کچھ عرصے بعد وقت وزیر دے پاس دیکھ دے دولت وقت زیادہ ہو گئی ہے کوئی اور مشورہ دے وزیرین دے پاس دیکھ دے آگے بھین دا روزہ بنوائی ہون اسے بھین دے بھیرا دا روزہ چا بنوا والی مشہد زامن آہو بادشاہ جناب رضا روزہ بنوائے کچھ عرصہ گزرن دے بعد وزیر دے پاس دیکھ دے آگے میں تیریاں ڈوں منین ان ہک تو میری من آدھے حکم آدھے پورے ملک ایران چکوئی چنگا جیاں روزے خان تلاش کر ایسا تو سزاکر سڑے دے آئے ہیں اتھا آدھن روزہ خان اس وقت معتبر ترین ہستی ہے ہفت دو بند اس دے دروازے دے پہنچا بادشاہ دا دیتس پیغام ہفت دو بند دے پاس دے کیا دے ٹورون میں وقت دے مطابق آویسا مظلوم دی پوڑی بھی چھاونا حسین دا ذکر سننا ان دا پتہ تے کو قبر چ لکسی
وقت دے مطابق پہنچ گیا، بادشاہ بڑا عزت احترام نال اٹھایا بہایا، کھانا کھوائے اس حافظ بندے پاس ریکھا تے ہن تساں کرو آرام تے دیگر لے سناویں مجلس حسین۔ سلامت رہو، ذکر رش دا محتاج نہیں، اگر رش دی لوڑ ہوئے ساتھ ڈامی دی رات انجنا کے عباس سے چراغ بجھا چھوڑا۔ پری معرفت کو سلام، مجلس حسین پڑھی، اس فضائل مصائب چ معراج کرا چھوڑی۔ بادشاہ اس وقت 2000 دینار دیتا نیاز دے طور تے، جڑی اس وقت کم از کم 2 لاکھ بن دے۔ جوانی نصیبوں نے تین دے پاس دیکھ کے دے آج ٹک کل ولا پڑھے۔ دوجے نوار مجلس پڑھی، اس بادشاہ نیاز دیتی آدھے آج ٹک کل ولا پڑھے۔ بجانے سلسلہ چل دا رہیا 29 ڈی حافظ دو بندے پاس دیکھ کے دے کل ہے مہینے دا آخری ڈی تے کل ہی مجلس حسین پڑھی ون سکھ دے ہیں لوگ ذکر حسین واسطے، حسرت ہوندی ہے لوگاں تو پوچھ دے ہیں جو کتھاں ہو سی مجلس حسین۔ مجلس پڑھیس تے بادشاہ روانہ کر چھوڑیا، 4 قدم گئے تے پیچھے نٹھس، بادشاہ سلامت اجازت، وہ کہ ٹھیک ہے۔ 4 قدم اور چاہیں اس وقت پیچھے نٹھس، اجازت، وہ کہ ٹھیک ہے۔ جڑا 5ویں دفعہ پوچھس بادشاہ آدھے پیچھے والا تو میرے پاس دیکھو، آدھے جڑا میں تے کو آنکھیں لگا وائن تے وقت بار بار پوچھان دی وجہ حافظ دو بندی دے پاس دیکھ کے دے اللہ پوچھی اگے 29 ہی نیاز دیندہ رہے تے آج تب میں سوچی کڑا ہم تو ڈبل دے سے تین تو موڑی دیتی نہیں۔ بادشاہ دے پاس دیکھ کے دے 29 نہیں تو دیتی ہے، میں آج اگر نہیں دیتی تو کیا تھی پیا؟ آدھے بادشاہ میں آپ پہ نہ آیا تے میں کو سڑوائے۔ بادشاہ دے ون جڑا کچھ ہوندی ہوں ہے کہ ہونے انج نہیں، میں اتھائیں ویسا جنہاں دا ذکر کریں دا رہیاں، میں بسم اللہ کرا 15 دیاں دا سفر بندہ ہائی اس مقام تو نجف بادشاہ دی نگری پہنچا، بیر کھڑ کے عریضہ لکھیس مولا میں کو سڑوائیس 29 دیں مجلس پڑھی ہم نیاز دیتی اس تے آخری دیں دی نیاز نس دیتی۔ ہونے ہاتھ بندی پرددار لہدہ مرد لہدہ اس وقت طواف ہوندہ ہے بادشاہ امیر دے حرم دا، جڑی برے ملنگ علی موری ہے اتھوں سٹس عریضہ جنہوں ابالا ڈھیر رہی 30 چکر تے ولا ولے تے آدھے مولا حالے جواب نہیں ویڈیتا۔ اگلے چکر تے واپس ہے تے سامنے کو رک آئے بادشاہ دے قبر دے اندروں، اس رکے تے لکھا ہے کوفے دے فلانے محلے لگا ون، فلانے پاسوں گلی تے فلانے پاسوں دروازہ اتھا ون کے کریں دکول باب اے رکا ہونا حکدے میں۔ سلامت رہو، یہ پہنچ گیا رکا ون ریتس بندہ اندر گیا رکا چاہ کے تے جڑا واپس ہے تے موٹھ گھٹی ودا آن کے موٹھی اس دی ہتیلی تے کھولی اسی نگاہ کی تے سامنے موتی نظر ہے، پر توجہ تو صدقے موتی نظر ہے اس ادھے کہ وہاں کہ جیڑا کچھ رکے دے وچ لکھا ہوئے میں اس تے عمل کیتے انہیں پاس دیکھ کے یار میں تے ڈھیر سارا پند کر رہا میں کوئی اندے بارے کچھ ڈس اندی کوئی قیمت ڈس۔ سلامت رہو، وہ ادھے میں کو نہیں پتا ادھے ہی میں آتے نہیں آدھا اندے پاس دیکھ کے آج ہاں میں تیرا مہمان، وہ بستر بنا لیتا کھانا بنوائے، اس کھانا جا کے اندے سامنے آن رکھس میں کھانا کھاندن تے تو میں کوئی موتی دے بارے کچھ ڈس بیٹھا۔ پتران دے زندگی انہیں آدھے یار کھانا کھا گھن میں تو کو ڈسے نا، آدھے اے پہی کھانا پہلے میں کو موتی دے ڈس، میں بسم اللہ کرا وہ بندہ اندے پاس دیکھ کے آدھے میرا پیو کریں دا ہائی تجارت سمندر کشتی جہاز گھنویں دا تے ایک دفعہ کشتی آگئی گرداب بچ، جب کشتی گرداب چاہیے تے باب ندا بلند کی تی یا فارس الحجاز ادرکنی فی سبیل اللہ، سامنے گھوڑا سوار چہرے تے نقاب پیر دی ٹھوکر ماری کشتی ونج لگی کنارے، میرے بابے اس ہستی دے پاسے دیکھ کے فرمایا تو ہے میرا محسن میرے کول کچھ مانگ، اس بادشاہ دی آواز ہی تے کوئی جائیں سمجھ نہیں آئی کچھ منگنی تو مانگ۔ سلامت رہو، بابے آکھا جو تمہاری مرضی ہوئے
انہیں فرمایا سامنے سمندر دے کنارے تے پتھر ہٹا، بابے پتھر ہٹایا، ہیک ہٹایا، دوجا 7 پتھر ہٹائے نس تے یہ موتی برآمد تھے۔ تے میرے بابے کو دتا سنا، فرمایا آج دے بعد کتنی مشکل بنی تو میں کو نہ سدیں، بادشاہ کو واسطہ دے میں مالک ہوں دا واسطہ ہی جائے میں کوئی موتی دیتا ہاں۔ میں بسم اللہ کرا مجلس توجہ دنا، رش شور شرابے دنا نہیں ہوندا۔ آج دے بعد کتنی مشکل بنی تو میں کو نہ سدیں، ذات کو واسطہ دے میں مالک ہوں دا واسطہ ہی جائے موتی دیتا ہاں۔ جنہوں میری پہلی 70 یاد ہے تے فرمایا ہاں نے اے موتی ہے تیرے کول امانت، اگر کدیں کوئی بندہ تیرے دروازے تے رکا گھینا وے تے موتیوں کو دے چھوڑے، سلامت رہو، یہ موتیوں کو دے چھوڑے۔ ادھیاری نے بھائی کوئی قیمت نہ سمیں کہوں کہ جڑا ملک ایران ہے نا، ایران دا ملک 7 دفعہ تباہ ہو ونجے اس موتی نال آباد ہو سکتے ہیں۔ میں بسم اللہ کرا انہیں پاس دیکھ کے بستر اکٹھا کر رکھتے پئی کھانا میں پیا وائیں نہیں ہوں بادشاہ دو تے دعا یا منگیں جنہ ونجا ہوئے شالو ہوئے دیگر جڑی دیگر پڑھتا ہے مجلس حسین۔ سفر کرندہ بادشاہ دے دربار چاہے، بادشاہ دی نگاہ پئی توجہ نہیں آدھے مولا تے نگاہ پئی سادے اللہ نہ بلاوے ہے تو وہ ذاکر صاحب آدھے ملا ہے جیا کہ گھنا ہے آدھے موتی جڑا ہتھیلی کھولی اس تے بادشاہ دی پئی نگاہ موتی تے جڑا توجہ کی تھی بیٹھے ہوئی اندے پاس دیکھ کے آدھے موتی میں کو دینا ہے، آدھے بادشاہ سلامت کملہ سمجھائی اندی قیمت دا پتہ ہی بادشاہ دے تخت دینا، اپنی حکومت دینا، شہی دینا۔ آدھے بادشاہ سلامت جنہ میں کوئی موتی دیتا ہے انہاں میں کوئی اندی قیمت دس چھوڑیے، اے تا ہے ہک شہی چھی بیاں بادشاہ دے یاری نہ کوئی حال دس تیرے کول کیویں گھنا، میرے کول تا ہکا شہی ہے۔ آدھے بادشاہ سلامت میں پیا وہیں نہیں گھر فلانی طریق کو تہیں لگاویں میں لیسا ممبر حسین تو سنا میں مجلس حسین اے موتی میں تے کو دیسا نیاز حسین سلامت رہو تواری توجہ تو صدقے موتی میں تو کو دیسا نیاز حسین۔ نبی دے بعد تبیم قبیلے دے لوگ زکاة نہیں لیں دے کہ مشورہ ریتا انہاں دے عورتہ مرد دربار جمع ہوئے جڑے تھکنے میں بیٹھے ایک شخص دی نگاہ پہ ایک مستور تے جوانی نصیبوں نے مستور دے پاس دیکھ کے آدھے تو شادی شدہ ہیں یا باکرہ مستور ان دے پاس دیکھ کے آدھے محمد مصطفیٰ دے دربار چ بہکے میری اجازت دے بغیر تیری جرت کی ہوئیتا ہے میرے ریٹھا ہے آدھے غلطی ہو گئی ہے مستور آدھی غلطی تیرے سوچ چ نہیں غلطی تیرے خون چ ہے سلامت رہو شادی کیوں نہیں کیتی ہو آدھی ہے میرا ذاتی فیصلہ مستور آدھی میرے ہنترائے سوال جڑا جواب دے سی اس نال کرسا میں عقد مستور دے پاس دیکھ کے آدھی تا بندے ڈھیر بیٹھے تیرے سوالوں دے جواب بندے ڈھیر چا دے ون ان دے پاس دیکھ کے آدھی کائنات دا کمینہ تو تا ڈھیر آدھے میں کو تا بھرے دربار چ ایک مردی نظر نہیں آندہ سلامت رہو میں کو تا ایک مردی نظر نہیں آندہ سوال داس مستورہ دی میرا پہلا سوال ہے جو میں ماں دے شکم میں ہم تا کیا ہم بھرے دربار چ خاموشی چھا گئی آدھن دوجہ سوال داس مستورہ دی میرا دوجہ سوال ہے میں دنیا تے آئیں تا کیا ہم پہلے تو زیادہ خاموش ہو گئے پتران زندگی انہیں آدھے تریجہ سوال داس تے تریجہ دے جواب اکٹھے دے سوں مستورہ دیو کیا چیز ہے جڑی اس وقت میرے کول موجود ہے مگر ہے غیب سلامت رہو بڑے دربار خاموشی ہو گئی مجبور ہو کہ بندہ اتھا بھیجا نہیں جتھا بھیجنا ہانے حسنین دا پاک بابا سوا لکھ انبیاء دا مشکل کشا دربار چاہیا سخی مستور دو رٹھا نہیں فرمندن خولہ بنت جعفر ابن قیس تو ہیں نال علی دا مونڈا حلا کیا دیئے اس نام دا تے صرف میں کو تے میری ماں کو پتہ ہے سلامت رہو لگ دائیں میں محمد مصطفیٰ دا حقیقی وارث یوں ہے سرکار فرمندن سوال دساں یا جوابی دساں ادھی مولا سوال میں دسے ساں جواب تو سا دسا ہے سوا لکھ انبیاء دا مشکل کشا
جب بادشاہ پوچھے نا مستورہ دی مولا میرا پہلا سوال ہے ماں دے شکم وچ ہم تے کیا ہم؟ حسنین دا پاک بابا فرماندے تو ہمیں ماں دے شکم وچ 6واں مہینہ گزردا پیا تواڈے علاقے چ قحط پہ گئی بھوک پہ گئی تیری ماں شکم تے ہاتھ رکھ کے آسمان تو ڈٹھا مالک کیوں جی اولاد دیندا پے جندے دنیا تے آون تو پہلے بھوک پہ گئی ہے سلامت رہو حسنین دا پاک بابا فرماندے جیڑا تے ماں کو شکم وچ جواب دیتا ہو تو دسے سے یا میں دساں پہنچی وہ مولا تساں دسو سرکار فرماندے تے ماں کو شکم وچ جواب دیتا اما انج نہ آکھ میں او ہاں جیڑی اللہ دے نبی دے وسیع دا حرم بنساں مولا میرا دوجا سوال دنیا تے آئیاں کیا ہم سخی فرماندن تیری ماں تے کو کلمہ پڑھے لا الہ الا اللہ محمد رسول اللہ علیہ وسلم بادشاہ میرا آخری سوال ہو کیا چیز ہے جڑی اس وقت میرے کول موجود ہے مگر ہے غیب حسنین دا پاک بابا فرماندے تیری ماں وہ کلمہ ایک تختی تے کنندہ کر کے تیرے سار دیوالاں چھپا چھوڑے جڑا ہون بھی موجود ہے تاری توجہ تو صدقے آدھی مولا دکھاواں امیر دیاں اکھاں وس پہ فرماندے نہیں اتھا رش ڈھیرے میں نہیں چاہتا متاں کہیں غیر محرم دے نگاہ تیرے سار دیوالاں تے پھو صدقے دیاں دے پردے ہونے جڑا عام مستور دے سار دیوال کہیں غیر محرم کو نہیں دکھاونا چاہتا اللہ جانے ہوں غریب دیاں اپنیاں دیاں جوانی ہوئی شرابی دے دربار کھڑیاں کی میں رہی ہیں تو میرے چوتھے سردار دے کہ نوکر ہے نام اس عبداللہ راندائی بادشاہ دی خدمت سفر ونجنا نال گھوڑے دیاں رکاباں جھات رکھ کے ایک دفعہ مدینے تو باہر رہن تے اچانک کوفے دے راہ تے نگاہ پئیس وطن تے بہ کے بے وطناں دی غربت تے رومن والے ٹھڈا سا برس دلاں دا راز جان والا امام مولا فرماندن عبداللہ وطن یاد آئی جی مولا کوفے دے راہ تے نگاہ پئیے غریب آدے کوئی وسن اے تے وطن چنگی شے ہوندی ہے تھیاں دے پردے ہوندے ون گھر وال ون مولا میں تو ویسے گل کر کھڑا میں تواڈے تو جدا نہیں رہ سکدا بادشاہ دی آوازی میں جو پیا دا ول ون اچھا مولا صبح ویسا صبح شجرت الوداع تے گنا سواری واسطے گھوڑا دیتا زاد راہ دیتا نال ایک اشرفیاں دی تھیلی دیتی شکر ادا کیتا کر چوداں دے خالق دا جو تے کو لجپال راہ برتا کیتے نس دیاں دے پردے ہونے اشرفیاں دی تھیلی دیتی بادشاہ کے کرنا ہے غریب آدھے تو ہے غیرت مند امام دا غلام عبداللہ میں نہیں چاہتا اتھا ون کہ تو کہیں بے دے گو ہاتھ پھیلا میں کہیں غیر دے گو ہاتھ پھیلا میں قدمان دے بہت ساری سخی تواری دعا نال میں بن گیا بہوں وڈا تاجر علاقے وسے بچ بن ویسی میری عزت مولا میرے دل دی حسرت ہے غریب آدھے کیڑی یادے مولا وس دے ویلے کدیں ملنا سو جوانہ دی زندگی ہونے فرمندن ایڈا سے آواں جو صحیح پہچان گھن سے مولا کیویں ہو سکتا ہے سردار آمن تے نوکر دی اتنی جرت فرمندن جڑا شریف اجڑ ویندن اپنے نہیں سنجان سکتے میرے نال اسی میرے سونے بھرا دی جان اور جوانہ دی زندگی ہونے لفظ بارات آیا دے مولا وقت میری خوش نصیبی ہے سارے خرچے میرے کھانے میں پکیساں غریب رو کے فرمندن کچھ نہ کریں میرے کول اتنا وقت نہیں ہونا مولا آسو کتھا فرمندن روجی گالے تیری میری ملاقات کوفے نہ سی تیری میری ملاقات اسی شام نیوے گئے مالک ذکر دا صدقہ وہ نگری وانج دکھاوی جتھا بہ بہ کے ٹردی رہی ہے جندے ہر موڑ تے آدھی رہی ہے ہون دے چاہ اگلے موڑ تے ولا بیسا پردے ہونے ممبر حسین دی قسم ہے شام سن کے رنے مولا تسا تے شام دے تے بڑے نجس لوگ ہیں دیاں دے پردے ہونے جتا مرد ونجنا برداشت نہ کریں دے اللہ جنے عباس دے بعد غازی دیاں بہنا مولا آسو کرنا غریبہ دے ٹور ونج میں آپ پہ گول گھنسا
پر توجہ تو صدقے ٹور گیا عبداللہ میں تو میں آدھا ہوں واس پیا عبداللہ اجڑ گئی غریب چوانی ہوئی 28 رجب دی ڈھلی دیگر نانے اندر روزہ چھوڑا سے وطن بڑی پیاری چیز ہوندی ہے شبیر کو ٹردہ دیکھ کے غازی آدھا رہے مولا انج نہ ٹور سین دا پتر میں کو 3 گھوڑے 3 تلواراں ایک مسلم ایک حنفیہ ایک چکر کوفے تے شام دا لاوڑے میں انہاں دی نسلاں تو پوچھدا جو کون تیری بہن دے برکے دا نا چاہندے میں بسم اللہ کرام مکے پہنچے حاجی اندر روح پچ حسین دے قاتل تلواراں چاہ کے غریب حاج کو عمر تبدیل کر کے سفر جاری رکھائی بارات سفر کریں دی 2 محرم پہنچی کربلا اور جواناں دی زندگیوں نے 6 تک جانیاں دا رش ایڈا ود گئی جو بن رہے دے رشتہ داراں دا پانی مک گئے جواناں دی زندگیوں نے 7 8 9 گزری 10 دی رات آئی دیاں بہناں نال رلا کے غریب قرآن پڑھ دریا چڑھ پئی 10 محرم دنی علی اکبر کو برچی لگی قاسم دے ٹکڑے تھے غریب اوکھے چائے عباس دے بازو قلم تھے معصوم دے گل چ تیر لگا دیگر لے کوس گئی غریب تو یقیناً تھکا بیٹھا اسے میں 70 غریب دی پڑھیا جائیں سارا نہیں چاہیں مگر این کچھ آمنا لکوئی نہ دیگر لکوس گئی زمانے دا دستور ہے جوانہ دی زندگیوں نے جوان دی ہوئے شادی بن رہے دی ماما بہنہ پھوپیاں رشتہ داراں کو جنہ سا کو نوے رنگ دے زیور بنوا دے بھائی پوچھ دن کیوں جڑا دور دور تو سارے رشتہ دار آسن انہاں کو پوچھنا نہ پوسی وہ آپ پہ سمجھ ویسے انہوں بن رہے دی ماں اے پھوپی اے بہنس جڑا رون دے بیٹھے ہو شام غریبان دے ٹائم دعا منگی کر شاءاللہ ہی میں کہیں دی جنج نہ اجڑے جی میں حسین دے اکبر دی جنہ جوانی ہوئی جنج تے لوٹی پئی اکبر دے ماما پھوپیاں پرانے زیور امتیاں کو لا لیتے ہیں کوئی نوے رنگ دے زیور آئیں کہیں اس رنگ چپائیں کہیں اس رنگ چپائیں چڑھ پئی یاراں دا دین زمانے دا دستور ہے کوئی جیدہ ہی غریب ہوئے محلے دار رشتہ دار ونج پر چیندن مگر مسلمانہ نبی دی اولاد نال کربلا دے میدانی سارے قانون بدل چھوڑن بیمار کو اللہ دی لعنتوں نے دستار ایڈی وزنی بدھائی نے سڈ مار کا دے باکر جلدی آ میری کمر وینی ٹوٹ دی نال زنجیران دی گنڈ دیتی نے حق بندا غریب دیاں بہناں کو عزت احترام نال وطن تے چا پہنچا میں نا زنجیران دی گنڈ دیتی نے پھوپیاں دے سامنے آ رکھیس بی بی فرمدن کے گنڈ کھولتے آپ دیکھ جد بہن دی نگاہ پئیے بہن تا بھیرا دا قاتل اپنے شہر چ برداشت نہیں کر سکتی تے حوصلہ دیکھ حسین دیاں بہناں دا بھیرا دے قاتل زیور ڈبا بھیجن سوچیں دی بیٹھی پہلے کہیں کو پواما ساریاں تو پہلے او چھوٹی اولاد لڈو نکے نکے ہاتھ پھپی دے سامنے ہے پھپی میں کو پوا میرا بابا مارا گئے دیاں دے پردے ہونے میرے بھیرا کس گن حتاں رسیاں پائنس زمانے دی رسم ہے جوان دی شادی ہوئے کہیں تجربہ کر گئے بن رہے دی جڑی چھوٹی بہن ہوندی ہے نا بھیرا دی شادی دے سونے کپڑے سونے زیور پا کے ممبر دی قسم کہیں پاسے نہیں ویندی انہیں ویندی ہے جتا بن رہا گھوٹ کھڑا ہوندے بھیرا دے سامنے ونج کھڑ دیا دی ویر میرے دیکھ تیری شادی دے سونے کپڑے پائی کھڑیا تیری شادی دے زیور پائی کھڑیا مار ونجا 17 نہ پڑا یاران دے دین جنا رسیاں تقسیم تھا انتے ہتھاں چ پا کے مقتل دے ٹر پئی نگاہ پئی علی دی دھی دی عباس دو دیکھ کے دی غازی اللہ جانے کن پئی ویندی ہے نہ پیو دو نہ چاچے دو اتھا آئیے جتا سونے بھیرا دی لاش ہے زخمی سینے تے جان پئیے کٹے گل تے بوسا دے کے میرے دیکھ تیری شادی دے زیور پئی کھڑیاں چنگی نہیں باغ ہو ایک دفعہ کس گئے ہو اکبر جیڑے لے دے کٹھے ہو تو قاتلاں تو جھنکا مت چلی مظلوم دی بہنا کھڑی بھیرا دی لاش تے بننے ہتھاں نال پتھر ہٹائے نس اور دیال ایک سار بریدہ لاش برآمد تھائی زخمی گل تے بوسا دے کیا دے حسین تو ہے اکبر دا بابا تو ہے کوئی جواب نہیں آیا رو رو کیا دی بیٹھی حسین میں جو بولیں دا بھین مر ونجی مائی تا چوکھا ٹکنا ہے میں شام پہ بہنی ہاں جیندے بہوں اوکھے موڑن
غریب دی آواز یہ کل دیگر دا کٹھا سارے سجن آئے نانا آئے بابا آئے اما آئے تیرے تا پاندھی نیڑے آ ہائی امید میری میت دے وارث آلاش میری تے ویسن توڑے شان مطابق ترے دین پورے میری لاش تے وین کرے سن پڑھ بسم اللہ میری ترے بہنی میرے پتر کو پگ بد ویسن معلوم ہے مجبور حسین میری لاش کو ہاتھ نہ لے سن براد دیکھ کیا دی نرازی توں ہے کھسوا کے برکا مڑی دا کتی پیائیں ریت پسندے تے گوادیاں ہاسے چند غازی کو نہ کر اتنا پابندے مدت دے بعد خدا سب جنہ کوئی بہن مل دی ہے بھیرا کو کوئی چم دی ہاتھ کوئی دیسی گلتے بوسا کوئی سار چمسی سار حرامی دیگر لے نال گھن گیا وقت ہک مندری دکھاتر کمینے ہاتھ کٹ چھوڑا وقت گھوڑے ایڈے بجائے ہانے سینے دی ہڈیاں پشت نال مل گیا ہے تے بھیرا دی محبت دی وقت ایڈی مجبور ہے ممبر دی قسم ہے جو دھوپ تے کھڑ کے بھیرا دے چہرے دی زیارت کریں دیتے آج بھیرا کو اس حالت چرٹھا سی بھیرا دے پاس دیکھ کیا دے اوکھا تھی سے چانوی رونا تے منت ہمشیر تے لاچا حسین میں کو جہاں پیار دی کوئی نوی لبدیت سونی کانڈ چموا چھا پئی شام وینی آئیں چانوی رونا ہمشیر دی جھلوی تو آج پاڑ رو رو کیا دی کھڑی ہے تجھ سا کوئی غریب خستہ تن نہیں مرنے کے بعد جس کا گور و کفن نہیں ہائے ہائے پرائی بستی اپنا وطن نہیں حسین واقف یہاں کے لوگوں کی تیری بہن نہیں ہوتا اپنا وطن تو جاتی گدائی کو دو گاز لے آ کے کپڑا پہناتی بھائی کو پردے سلامت ہونے غریب دی آواز یہ بہن بھیرا جیڑے غریب ہوئے زندگی چ بہن واسطے غریب ہوندے مر ونجن دے بعد کوئی بہن بھیرا کو غریب نہیں سدیں دی جوانی ہونے رو رو کیا دی کھڑی آپ ڈاس کی میں سدا فرمندن آکھیاں نواب کربلا سلطان کربلا جان پئیے رو کیا دی حسین اللہ دے نا تے دسا نواباں دیاں بہناں ہی میں کہہ دوندیاں سلطاناں دیاں بہناں ہی میں کہہ دوندیاں جلدی ایڈی کیتی نے جڑا مامل ٹرن پچھلے مامل چواز مہاری بہن کتھائی اما بابے دی لاش تے روندی بیٹھی ہے بی بی آدھی بہن ساڈا شمر دے سامنے آخر ظالم میری بہن رہ گئی ہے حرام زادہ دیتے کو ہو سی دیر میں آپ گھننا نا وہ چھوٹی اولاد لے کمی نہ ٹورائے نگاہ پہ اس مستور دی جہاں ہکے دینچ پوتر ترائے دفعہ کستا ڈٹھے بیمار آپ لگا گیا ہوں تو بہوں بڑا ظالم ہے جڑے حرامی آئے تو پیو دی لاش تائی کھڑی رو رو گیا دی کھڑی بابا ہار دھی پیو کو ملیے ہار بہن بھیرا کو ملیے گلیں دی ودیاں نہ تم لبدیں ناسگر لپدے لاش تڑپی فرمندن بھیرا میرے پاس نال ستا پئی کل جس ٹائم انہاں گھوڑے بجائن میں اسگر سینے ہیٹ سما چھوڑا توڑے توں تا بچ پو جوانی ہوئی بھیرا دی زخمی لاش ہتھاں تے چاہیس کٹے گل تے بوسا دے کے رو رو کیا دکھڑی ناراض ہو سے تیری قسم میں گلیں دی مونیاں میں کو پانی نہیں ملا پیو دے قاتل نگاہ پئیس بھیرا دی لاش ہتھوں جان گئیس پیو دی لاش نال سمٹ گئی آدھی بابا یہ ظالم آ جائیں تیرے بعد میں کو بہو مارے تیری قسم میں آدھی بابا اللہ منگے آپ پہ لاہ دے ماں کو ایڈی بے دردی نال لائے نس جڑے لے دور لتھے نہ سجے سم سکدیاں نہ کھبے سم سکدیاں جیدہ وڈا ظالم آ حسین دی دھی دی غربت دیکھ کے پیچھا مل گئے میری سین خالی اندر اٹھے بی بی آدھی ماری آپ لگا گیا ہوں تیری بہن مر گئی اسی ظالمہ میری بہن کمینہ دے آپ گھننا کوئی گھر نہیں جو کو موت نہ ستایا ہوئے جڑے لے بیمار ہے تے پیو دی لاش تے ستی پئی ہے 4 سالاں دی حسین دی زخمی دی آدھی پئی بابا ویندن شام تے لگے ونجن اور میرا کہے نو کچھ نہ کھنا لبابا ابو ذر دی دی وانگ تیری لاش تے بیٹھی راسا مسافر بابا کوئی مسافر تے تھوں والنگ سی میں انہوں کو اکساں لوگوں میں غریب دی تھیاں میں مسافر دی دیاں بابا تے کو کفن پویسا تے کو دفن کرویسا دیاں دے پردے ہونے بیمار دے شام نہیں جل دیا دے ٹور ونجو فرمندن وقت بھیرا دی گل سون بہن دے کن نال مور لائس کو گل کیتی اس نکے نکے ہاتھ متھے تے رکھ کے دے بابا تو جانتے تیری کربلا جانے میرا ہکو بچ گئے
غریب دی آواز لگی وانج دسی تا وانج جو بھیرا آکھا کے ہی آدھی بابا سجادہ دے تون جو نہیں جل دیے شام دے پورے راج میرے پیران چو کنڈے کون کر سی میرے گرم زنجیران تے پانی کون سٹے سی ٹور پین محمل بین جو آئی وط بھیراو دی لاش تے جھنی رو رو کے آدھی کھڑیے آخیری سائی ویرن میں ہون پیشان مویدی ہان رنج تھی میں اجڑی تے تیجا میت چھڑیں دیاں غریب دی آوازی آلیا بھین بھج دے گھوڑے تمہیں لتھاں اکبر میں چاہے قاسم دے ٹکڑے میں چاہے غازی دے بازو میں چاہے یہ رونا ہے بیٹھو زندگی دا نہیں پتا ممبر دی قسم جڑا حسین آکھے تیری پوشاک دا رنگ تبدیل کیوں ہے بھرا دے پاس لے کے رو رو کیا دے تیرے قاتل مرین دے رہے تہی رنگ بدے لباسان دے میں ہون پیشان مویندیاں نرنج تھی ارسا قبولوں نے حسین نال گال کر کے واتو نہیں ڈٹھس جتا مان ستا پیا حالت کیڑی ہے عباس دی لاش چو دی ہے ول جھن دیئے رو رو کیا دی کھڑی ہے تیری چپ کھا گئی ویرن میں ہون پیشام ویندیاں تیرے باجوں بھرا غازی میں قیدن پئی سڑین دیاں عباس نال یا گل کر کے وقت اتھان رٹھا جیتا اکبر ستا پیا بی بی آدھے رت میری آئی ٹر تو گئے تو تادہ ہوئے دادی وانگ تیرا جنازہ رات کچھ ایسا رو رو کے آدھی کھڑی ہے تیری نگری دے وچ اکبر ملی میں کوئی قبر کوئی نہیں بازاراں وچ میں رول رول کے قبر اپنی جوانہ دی زندگیوں نے ٹور پئی کافلا سفر کریں نہ 12 محرم دی یہ لٹا ہویا پور پہنچائی کوفے میری سائن دی کنیز نام حبیبہ اندے نال میری سائن دا وعدہ جو باہران دین تیرے شاعر جھنا سا اکبر دی برات زمین تے لگی رہا بیٹھی مرین دی وطن تے بہ کے بے وطن کو رونا لے نال سہیلی آ بیٹھی ہے رون دی کھدی آئیں کو رون دا نٹھا ہے گالچ میں پا کیا دیکھائیں رو آئی میں کڈاس میں بیوار استانا میں بدلا گھنسا لاو دے بدلا ہے آدھے کہیں دے کول بدلا گھنسیں جے میں کرو آئے وہاں پرات ودرون دا ہے آدھے تو آدھے آویں میرے سردار قرآن سونا پڑھ دے اسے مسنا تے بہ کے جے نہ میں سنائی آؤ چونجنے دیتے ودا پڑھ دائی نوکران سن دیا ہے یعقوب روندہ یوسف کو پانی حبیبہ قیدی دیکھائیاں جڑا پانی نہیں رات ودا روندہ ہے کلا نہیں اندے نال چھوٹا قیدی ہے کہیں لے آوزان دیے بابا جھکا تھی میری گردن رکھ دیے عجیب رنگ دے قیدی دیکھائیاں سار سانگا تے پردہ اور محملنچ لو کرا دیے حبیبہ لگ دائیں میں جڑا پہلی سانگ تے سارے
تے جڑی پہلے محمل چ بی بی ہے لگدا ہی وین بھین پھرا آدھے کیویں آدھے جڑے ویلے رش وددا ہے محمل علی بی بی سانگل آدھے قرآن سنا آدھے تو کس دار ہے میں رہ دی رہی ہاں تیری جنگ مرداں نال آئی او میری جنگ تیرے قاتلاں نال پڑھ قرآن میرا کائن کچھ نہ کھڑا لبی جواناں دی زندگیوں نے میں بسم اللہ آدھے آؤ تینوں قیدی دکھاواں بس آخری وائن آدھے میں کچھ سرداراں دی من ہے دوجی گل ہے میرے شوہر گھر کوئی نہیں ان دی اجازت دے بغیر میں گھر تو بہر قدم نہ رکھ سا دے بے شک نہ ونج تیرا گھر جو گلی دے ویچے اپنے مقام دی چھت بے وائن حبیبہ تھوڑی دیر بعد ہوئے قیدی نہوں لنگ سے وطن تے بے کے بے وطنہ کروڑ لیا دیاں تے بیٹھیا قیدیاں تے پئیے نگاہ دعا منگ دی رہی اللہ مر ونجا شالا یہ قیدی نہ دیکھا پہلی سانگ یہ سجے دیاں ظلفاں کھبے دیاں سجے ابرو کٹے ہویا ہے اور سارا جنی مسلہ دی پئی اور سارا جن منہ چ خون اخیر ودوانا جوانیوں بھی نو کرا دی اور سارا جڑا سانگتے نا گھوڑے دی گردنا جنہاں دی چھوٹیاں دھیاں ایلا دی مر ونجا منظر دیکھا سامنے نگاہ پئیے 4 سالان دی بچی ہے گالا لی رسی تنگائی بول نہیں سکتی نال علی بی بی دا مونڈا ہلائے بھوپی اماں ایک کہڑا شاعر ہے بی بی آدھے کوفہ سلینے آدھے کربلا تو پانی منگ دیا دیا یو کجھا دے آئیو کوفہ آوانے میں پانی منگ دے سا دیا دے پردے انہیں جیویں سن دی کھڑی ہے حبیبہ بہنی کو آدھے جلدی ون جام پانی دا بھر چھوٹی قیدن پانی منگ دی کھڑی ہے چاچا ممبر دی قسم دعا منگی کار گرمی دا موسم ہوئے تسے دے سامنے پانی ہوئے شالا ان کو انتظار نہ کرنی پوئے ان دی بہنی جام ودھائے حسین دی دھی بننے ہوئے ہاتھ ودھائے حبیبہ دی حالی نہ دے میں دعا منگوے سا ول پانی دے سا حقل مار کیا دیا چھوٹی قیدے پہلی دعا یا منگ چا جی میں تو قیدے نے شالا قیدی تھی قید نہ ہوئے بی بی آدھیا امین آدھیا میری ڈوچی دعا میں مدینے آلے سرداران دی نوکر مدت گزر گئی ہے میں ولید دی زیارت نصیب نہیں ہوئی ممبر دی قسم ہے جتنی تصیحی پانی بھول گئے حقل مار کیا دے حبیبہ پانی دے بھاویں لے علی دی زیارت ہون تھی سی جھیڑا کھلے کیا دے قیدے نہ ہوئے تینو سزا دے آدھے کجا کوفے دا نجس بازار کجا علی دھی اندے غازی جائیں پھرائیں جڑا پکھیاں دی پروازی بند کرنے پردے ہونے ملکہ زنجبار دی آوازی حبیبہ ہر کوئی جھنکے تو نہ جھنک ایک کربلا تو ہاں دی جھنکین دی پانی دا جام دیتا ہے سپیتن ہے محمل دو جکی تھا یہ مہاری سیدہ دے جی نیڑے تھیا کافی دیر تو رہ دیا دیا تیرے زنجیر تپ گئے ہاتھ ودا میں پانی سٹھاؤں سیدہ دے پی چھوڑ کربلا تو منگ دیا آدھی علی اصغر دا پانی نہیں بھول دو بیراؤ دے ہتھاں تے پانی سٹا ہے جی میں حبیبہ دے دی کھڑی آئی آدھے بی بی پیوان واسطے منگائی پیتا کیوں نہیں بھی جوانہ دی زندگی ہونے بی بی آدھے تیرے ترائے بیراؤ میں نہ ایک برچی کھا کے سم گیا ہویا ایک بچ گیا ہویا نو کراں ایک ترائے نو کالا تیر ایک بچ گیا ہویا جاندے گالی چتوک ہتھاں کڑیاں پیراں بھیڑیاں پچھا پیندیاں یا پھرا دے زنجیرہ تے سٹیں دی آدھے بی بی
چند گلاں پوچھا جواب دے سے بی بی آدھے پوچھا دی ہوں دے نال کیڑا رشتہ ہی جڑا قرآن کھڑا پڑھ دے بی بی آدھے میرا بابا ہے دعا مانگ شاہ لکھائیں دھی دے سامنے پیو نہ کسے آدھے بی بی ہوں دے نال کیڑا رشتہ ہی نوکران جنی مسلحان دی پئی ہے بی بی آدھے میرا بھرائے ہوں دے نال کیڑا رشتہ ہی جن موں چو کھیر بدا باندھ آدھے دعا مانگ شاہ لکھائیں دا جھولیا لن مرے میرا بھرائے آدھے اندہ جرم بی بی آدھے جرم ہیو ہے دودھ ریامان دے آدھے چہیک گھوٹ پانی نہ منگدہ رہے آدھے بی بی ہوں دے نال کیڑا رشتہ جڑا گھوڑے دی کردے نالے ممبر دی کرسا میں کوئی ایڈے وڈے مان آئے جناب عباس تے ہر سجان دا نسین دی رہی ہے جڑے ویلے عباس دا پوچھا ہے کہیں ویلے پھپیاں دا دے دی آئی کہیں ویلے پھرا دا دے دی آئی آدھے بی بی ہر سجان دا نسین دی ہے اندہ کیوں نہیں میں نسین دی رون دی مٹی تے بہ گئی آدھے کی میں نسائے زور کمر ہے میرے بابے دائیں دا لقاب ہے سائے وفا ہے میرے ویر سگی ردی پیاس کیتے نوہیں بازو کلا مکرایا دے بی بی ہر سر سانگتے گھوڑے دی گردے نال کیوں ہے رو کیا دے کیویں نسائیں کو سانگتے چاہیں دے لے آئیو جھڑ پوندہ ہے یہ درد گیا ایس کھائے جن آنکھ کھولے ایکھو نظر یاندی سار کھلے آن جوانہ دی زندگی ہونے آدھے بی بی آخری گل دا جواب دے انہیں نال کیڑا رشتہ ہی جاندے سار دے بھال صفائے دن بی بی آدھے میری پھپی ہے آدھے آئندہ نا آلیہ سلیل سامنے آؤ کھڑیے بی بی میرا ہاں لہندہ ویندہ اللہ دے ناؤ تیرا ساتھ تیرا وطن کہڑا ہے بی بی آدھے مدینہ محلہ بنی حاشم گھر کہڑے پاسے بی بی آدھے جنہ نبی دے روزے دی چھان ڈھل دیئے میرے گھران دی آدھے بی بی حسین کو جان دیئے بی بی آدھے ڈاٹھا جان دیئے محمد کو جان دیئے بی بی آدھے جی میں جان دیئے میں کوئی نہیں جاننا آدھے بی بی راشد ہے اچھا نہ بھولے میں اپنی سین دا پوچھنا ہے اللہ دے نام تے نسا علی دی دھی کو جان دی ہے بی بی آدھے میرے ہاتھ رجے ہوئے میرے وال ہٹا ہوا بھراو موئی میں آدھے تو علی دی دھی ہے میں ترے امتحان گھن دیا بی بی آدھے نہ گھن امتحان اگے اکبر دے قاتل ڈھیر امتحان گھن گا کلمہ اور کیا دے بی بی او امتحان لانگل دی جرہ بچپن چ بی بی تو قرآن پڑھ دیا ہے میں قرآن چاہ کے آواں اللہ دی پاک کتاب تواف کریں دیا ممبر دی گزہ میں بہنی کو آدھے جلدی وانج قرآن کھلا مات میں آؤ چاند قدمات آئی دی بہنی اللہ دی پاک کتاب بی بی دا تواف کیتا ہے ہر وار کی چھوا دی حبیبہ آلیہ قدمہ دے جھان پئیے آدھے تو آلیہ اللہ دے نات رسا او کین گیا ہے جین دیا انگلیاں ناپ کے ہاوی ٹرنا یا پسکھایا میں